جنتر جناب ملک بلال صاحب، ملک سلیم صاحب، اوہناں نے جناب کہیا کہ سارے پنڈ والے جانور چھڈو میرے ایس چارے دے وچ، عید دا میری طرفوں تحفہ۔ تے جناب پورا جیہڑا 1 ایکڑ اے نا، اوہدے وچ بہہ کے تے جانور جیہڑے نیں جناب اوہ چرن ڈئے نیں۔ آہ ویکھ سکدے او میرے پچھلی طرف، تے اوس طرف وی ویکھ سکدے او جانور ایدھر نوں آن ڈئے نیں۔ تے سارے جناب دوست جیہڑے نیں اپنے جانوراں نوں لیان ڈئے نیں ایدھر۔ تے اوہناں کہیا جی جنا مرضی اج چارہ کھاؤ، ساڈی طرفوں بالکل فری۔ نیر حسین۔ بسم اللہ جی۔ بڑیاں سپیڈاں وجن ڈئیاں جناب۔ اوئے جناب، سرکار دا دن اے فیر قربانی دا۔ ہاں ہاں۔ حق بندا ساڈا۔ کہ اج جانور رجائیے۔ ہاں جی، بالکل جی، خدمت کریے۔ کیوں نہیں جی، کیوں نہیں، ماشاءاللہ۔ دن اے، حق بندا ساڈا۔ بالکل، بالکل۔ ویکھن ڈئے او جناب، لائناں پاندے جان ڈئے نیں، لیکاں پاندے جان ڈئے نیں جناب اج۔ لؤ جی، اسیں وی وڈھن ڈئے اپنے لیلے واسطے ایتھوں کولا کولا جنتر۔ لؤ جی، ڈھیر جیہڑے نیں نا، اوہ گئے نیں لگ۔ السلام علیکم، welcome to my new vlog. میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، پنڈ اے پورب کلیر، اور تسیں ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ لوٹ مار سیل ہو گئی اے شروع جناب۔ پچھے ویکھ سکدے او جانور جیہڑے نیں جناب، اوہ چگن ڈئے نیں جنتر دے وچ۔ اج اے جناب چاند رات تے کل انشاءاللہ عید اے۔ تے جنہاں دا جنتر اے جناب ملک بلال صاحب، ملک سلیم صاحب، اوہناں نے جناب کہیا کہ سارے پنڈ والے جانور چھڈو میرے ایس چارے دے وچ، عید دا میری طرفوں تحفہ۔ تے جناب پورا جیہڑا 1 ایکڑ اے نا، اوہدے وچ بہہ کے تے جانور جیہڑے نیں جناب اوہ چرن ڈئے نیں۔ آہ ویکھ سکدے او میرے پچھلی طرف، تے اوس طرف وی ویکھ سکدے او جانور ایدھر نوں آن ڈئے نیں۔ تے سارے جناب دوست جیہڑے نیں اپنے جانوراں نوں لیان ڈئے نیں ایدھر۔ تے اوہناں کہیا جی جنا مرضی اج چارہ کھاؤ، ساڈی طرفوں بالکل فری۔ تے آؤ جی تہانوں دیکھدے آں، جیہڑے دوستاں نوں چارہ چاہیدا اے، اوہ کہندے نیں اوتھوں لئی جاؤ۔ اوہ پچھے ویکھ سکدے دوست جیہڑے نیں اوہ چارہ وی کٹن ڈئے نیں تے اپنے جانوراں واسطے گھر وی لے کے جا سکدے نیں۔ تے جانور جناب رج کے اج کھان ڈئے نیں۔ اوہناں کہیا جی کسے قسم دی کوئی مسئلہ نہیں، جانور کھان رج کے اج، کیونکہ رب دی راہ دے وچ ایہناں نے ہونا اے قربان۔ تے آؤ چلنے آں اوس طرف۔ ایہہ دیکھو جی، ایہہ دیکھو ماشاءاللہ جانور کس قدر جیہڑے نیں وچ نیں تے ایہہ کھائی جان ڈئے نیں۔ تے ایدھر جناب ایہہ لگے جے لوٹ مار سیل۔ ایہہ ویکھو جناب، ایہہ کہن ڈئے نیں وڈھو، کھڑو، رجاؤ، جو دل کردا جے کرو جے۔ تے ایہہ بلوچا، اج تے جانوراں دا چنگا رج لگنا، کی خیال اے؟ آہو۔ ہیں؟ اوئے، اوئے۔ بلوچا، ایہہ اج راضی ایں؟ حمزہ، توں سنا، اج لیلا رجے گا؟ رجے گا۔ فل۔ تے ہادی، اپنے بکرے نوں پھڑ کے لیا۔ ایہہ جی ماشاءاللہ اپنا بکرا جیہڑا ایہہ چرن ڈیا، پھڑو جی ایہنوں، کہو صحیح صحیح اج رج لا لیا، اج آخری دن ای تے کل نہیں اوہ اپنا سیل لبھنی۔ ٹھیک اے، ٹھیک اے، کھا رہیا، کھا رہیا۔ ملک جی، رجا لو فل۔ رجے گا انشاءاللہ اج۔ ایہہ جناب، ایہہ ویکھو ایدھر وڈھے جان ڈئے نیں، ایدھر وی کہیا جان ڈیا جی رج لاؤ، فٹافٹ لائیو اپنے جانوراں واسطے۔ ملک صاحب، جناب، کی گل اے، اج تساں آفر لا چھڈی اے، بالکل فری، خیر ای؟ ہاں جی۔ وجہ؟ عید اے۔ چلو جی، ماشاءاللہ، بڑی زبردست گل اے۔ ایہہ وی جی سمجھو کہ تہاڈی طرفوں اک صدقہ اے اور اک جیہڑا جناب دوستاں واسطے پیار محبت اے، کیونکہ رب دی راہ دے وچ ایہہ قربان ہونے نیں۔ تے تساں ایہہ اگر فراخ دلی دا مظاہرہ وکھایا نا، تے اللہ تعالیٰ انشاءاللہ تہانوں ایہدا اجر ضرور دے گا۔ او بچیو، خوش او؟ فل؟ لؤ جی، بچے وی فل راضی نیں۔ بلوچ جی، اج جناب سیل شروع ہو گئی اے اپنا۔ ویکھن ڈئے او بلال صاحب ہوناں جناب کہیا جنتر جانوراں نوں کھواؤ۔ تے ہن جنے دن ہو گئے، جنے دن چرنے نیں ایتھے ای آن کرن دے۔ آہ۔ تے ویسے جنتر بڑے مزے دے نال جیہڑے نا جانور اوہ کھاندے نیں، اوہناں نوں بڑا سواد آندا۔ کی خیال اے؟ آہ، ٹھیک۔ چودھری، ہے نا سواد اج فیر؟ ہاں جی۔ ہیں؟ ہاں جی۔ کھواؤ جانوراں نوں رج کے۔ میرا خیال کرنا حمزہ تیرا جانور رج گیا اے۔ ہیں؟ ویکھو ہن منہ نہیں اوہو جیہا مارن ڈیا دا۔ لالا جی، کی حال اے؟ اج وڈھی جان ڈئے او پٹھے، ایہہ کل واسطے وڈھن ڈئے او؟ نیر حسین۔ بسم اللہ جی۔ بڑیاں سپیڈاں وجن ڈئیاں جناب۔ اوئے جناب، سرکار دا دن اے فیر قربانی دا۔ ہاں ہاں۔ حق بندا ساڈا۔ کہ اج جانور رجائیے۔ ہاں جی، بالکل جی، خدمت کریے۔ کیوں نہیں جی، کیوں نہیں، ماشاءاللہ۔ دن اے، حق بندا ساڈا۔ بالکل، بالکل۔ ویکھن ڈئے او جناب، لائناں پاندے جان ڈئے نیں، لیکاں پاندے جان ڈئے نیں جناب اج۔ کیا بات ہے جی۔ لو جی، ماشاءاللہ، ہور جانور جیہڑے نیں نا، اوہناں دی آمد ہو گئی ہے شروع۔ جانور واہوا ہی آ گئے نیں۔ کیا بات ہے جی، جانور ہی جانور جناب جمع ہو گئے نیں۔ تیرے ہن آئے نیں؟ تیرے بلوچا کتھے نیں؟ میرے وی آئے نیں۔ ہیں؟ میرے وی آئے نیں۔ کھا لا، کھا لا رج کے، اج تازہ ناکل دا پیلی دے وچوں ملن ڈیا ای۔ ہادی صاحب نوں سمجھاؤ، ایہنوں کہو جنا کھانا ای کھا لا، بعد چ نہیں ملنا ہے۔ وہ اتنا زیادہ کھا رہا سارا اس نے وہاں سے۔ ہاں ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ لو جی، اسیں وی وڈھنے آں ہن اپنے جانوراں واسطے پٹھے، جیہڑے ایہناں نوں رات نوں دینے نیں تے صبح دے ٹائم دینے نیں۔ تے ایتھوں جینتر جیہڑا نا وڈھ لینے آں، اوہ کھڑاں گے لے گھر تے جانوراں نوں جی کھواواں گے۔ لو جی، اسیں وی وڈھن ڈئے آں اپنے لیلے واسطے ایتھوں کولا کولا جینتر۔ واہ جی واہ۔ لو جی، ڈھیر جیہڑے نیں نا، اوہ گئے نیں لگ۔ سوہنا کولا جینتر جیہڑا نا، اسیں وڈھن ڈئے آں تے گھر اج لے کے جاواں گے۔ اج جانور خوب چارہ جیہڑا نا کھائے گا۔ ماشاءاللہ، جانور ایس ویلے رج گئے نیں جی، ویکھ سکدے او۔ ہن جینتر نوں بالکل منہ جیہڑا نا اوہ نہیں مارن ڈئے۔ پورا کلہ جیہڑا نا جانوراں نے اوہ سارا جناب کھا چھڑیا وے۔ ہاں جی، دھیان دے نال، دھیان نال۔ ایہہ جانور ہن آپس چ شرارتاں کرن ڈئے نیں۔ ایہہ جی ویکھو، ایہہ بھڑن ڈئے نیں۔ بس کرو، ایہہ نہ کرو۔ ایہہ جی لیلے دی لت بنھی جان ڈئی اے تاکہ بہتا تنگ نہ کرے تے آرام سکون نال جیہڑا نا ایتھے چگے۔ بنھ دتی اے؟ ہاں جی، واہ جی۔ اوئے، او نہ لڑو ہن، چھڈ دیو لڑنا۔ نہ لڑو۔ ایہناں نوں جیہڑا نا مستی چڑھی اے تے جان بجھ کے آپس چ لڑن۔ ہیریا نہ کر، ٹھیک ہو جا، ایویں لڑن ڈیا۔ چل توں وی۔ چل، چل۔ بالکل نہیں لڑنا۔ چل آ جا، آ جا، آ جا، آ جا۔ اگوں مارن نوں پیندا پیا۔ وے، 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 وے۔ بس۔ الحمدللہ جی، جانوراں نے پیٹ بھر کے چارہ کھا لیا۔ دوست پچھے جانوراں واسطے چارہ جیہڑے نیں اوہ وڈھن ڈئے نیں تے کہن ڈئے نیں جی اج آخری دن اے تے جانور کھا لین، ایہناں نے کل اللہ دی راہ دے وچ جیہڑا نا قربان ہو جانا۔ اللہ تعالیٰ ایہناں دوستاں دے جناب فراخ دلی نوں اپنی بارگاہ دے وچ قبول کرے تے اللہ تعالیٰ سانوں اگوں وی جی ہمت طاقت عطا فرمائے سب نوں، تے اسیں ایس طرح اللہ دی راہ دے وچ جانور جیہڑے نیں اوہ قربان کردے رہیے۔ تہانوں ویڈیو ایہہ کیسی لگی اے، کمنٹ باکس دے وچ اپنی رائے دینی اے، تے جیہڑے دوست چینل تے نئے نیں اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو تاکہ آن والی ویڈیو تہانوں بروقت پہنچدی رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔